پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج بھارت کے اندر فوجی دہاڑا منایا جا رہا ہے۔ اس دی فوج وحشیانہ قبضے دے تحت کشمیریاں دے اتے ظلم بھی جاری رکھی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دا حقیقی صفاق اور درندہ صفت چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب ہو رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام کئی سالاں دے صفاق بھارتی فوجیاں دے ہتھوں مظالم دا سامنا کر رہے ہیں اور قابض فوجیاں دی طرف تے بے گناہ کشمیریاں دا قتل عام جاری ہے۔ بھارتی فوج دی کاروائیاں وچ ماورا عدالت قتل، تشدد اور شہریاں دے نال بدسلوکی اور آبروریزی جیسے جرائم شامل ہیں۔ جنوری 1989 تے کہن کے اس ویلے تک بھارتی فوج سن مقبوضہ جموں کشمیر وچ 96,388 کشمیریوں کو شہید کیتا ہے۔ آرمی ڈے دے موقع دے اتے یہ گل یاد رکھنے دی ضرورت ہے کہ بھارتی فوج دی تربیت مقبوضہ علاقے وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے آسے پاسے گمدی ہے۔ بھارتی فوج دے واسطے خصوصی دن منانے دا کوئی بھی جواز نہیں ہے، جبکہ اس دے فوجی جموں کشمیر وچ ڈراونے جرائم دے وچ ملوث ہیں۔ بھارتی فوج پرتشدد فوجی کاروائیاں دے ذریعے مظالم اور کشمیریوں کو نشانہ بنانے دے واسطے پوری دنیا دے اندر بدنام ہو چکی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے تصادم اور جعلی مقابلہ ہر دیہڑے دا وتیرہ ہے۔ بھارتی فوجی ترقیاں اور انعامات دے واسطے بے گناہ کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ میں شہید اور نام نہاد کاروائیاں اور چھاپیاں دے دوران بسکینہ کو پریشان کرنا اور گھراں دے اندر قیمتی سامان کو لٹنے وچ ملوث ہیں۔ مودی دے دور حکومت وچ مقبوضہ جموں کشمیر ایک قتل گاہ دے وچ تبدیل ہو چکی ہے۔ بھارت سن مقبوضہ علاقے وچ 10 لاکھ سے زیادہ قابض فوجیوں کو تعینات کر رکھا ہے، جنہاں کو کالے قوانین دے تحت نہاتے کشمیریاں دے قتل و غارت گری دی کھلم کھلی چھوٹ دے رکھی ہے۔ مقبوضہ علاقہ اس وقت دنیا دا سب سے زیادہ فوجی تعیناتی والا خطہ بن گیا ہے۔ مقبوضہ کشمیر دی قتل گاواں سن بھارتی فوج دا اصل چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب کیتا ہے۔ بھارت دنیا دے سب سے زیادہ فوجی اخراجات کرنے والا ملک بن گیا ہے۔ عالمی انسانی حقوق کے اداروں سن مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دی بربریت کو بڑے پیمانے دے اتے دستاویزی شکل بھی دے رکھی ہے۔ بھارتی فوج کو مقبوضہ جموں کشمیر وچ انہاں دے جنگی جرائم دے بارے وچ پوچھا جانا چاہیے۔